پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی بڑے پیمانے دے اتنے جنگی جرائم وچ ملوث ہیں۔ بھارتی فوجی انسانی حقوق دے کارکنوں صحافیاں عام کشمیریاں دے اتنے تشدد، اغوا اور قتل وچ براہ راست ملوث ہیں۔ مودی حکومت کے اقدامات کو نسل کشی، انسانیت کے خلاف جرائم اور بین الاقوامی قانون دے مطابق جنگی جرائم تھے جوڑیا جا سکتا ہے۔ 5 اگست 2019 مقبوضہ جموں کشمیر وچ اپنی ریاستی دہشت گردی وچ بھارت سن خوفناک حد تک وعدہ کیتا ہے۔ بھارت سن آرٹیکل 370 دی منسوخی دے بعد تے مقبوضہ جموں کشمیر کو عملی طور دے تے ایک جیل دے وچ بٹا کے دا ہے۔ مقبوضہ کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد تے بھارت سن نہ صرف کشمیری عوام دے تے فوجی محاصرہ مسلط کیتا ہے بلکہ ادھر آزادی اظہار رائے دا گلا بھی کٹیا ہوا ہے اور کشمیری عوام دے ساہ لینے دے اتنے بھی پابندی ہے۔ 5 اگست 2019 کے بعد کشمیری عوام دے تمام بنیادی حقوق اور آزادیوں کو انہوں کو کھس کے دا ہے۔ ادھر تک کہ مذہبی معاملات وچ بھی کھلم کھلی مداخلت کی جا رہی ہے۔ کئی سالوں دے عیداں دے بڑے اجتماعات تے اتنے پابندی لا رکھی ہوئی ہے، جبکہ تاریخی جامع مسجد سری نگر دے ممبر و محراب کئی ہفتوں دے خاموش ہیں۔ مقبوضہ جموں کشمیر دی پوری آزادی پسند قیادت تھی علاوہ مذہبی رہنما بھی بھارتی جیلاں اور بندی خانہ دے اندر قید ہیں۔ مودی دی قیادت وچ بھارت جرمنی دے نازیاں دی طرح ہندوتوا فسطائی ملک بن گیا ہے۔ انسانی حقوق دی عالمی تنظیمہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی جنگی جرائم کو دستاویزی شکل بھی دے چکے ہیں۔ بھارتی جنگی جرائم عالمی برادری دے واسطے ایک چیلنج ہیں۔ انسانی حقوق دی بدترین خلاف ورزیاں دے ارتکاب دے تے بھارتی فوجیاں دے خلاف جنگی جرائم دے ٹریبونل وچ مقدمہ چلایا جانا چاہیے۔ عالمی طاقتوں کو اپنے منافقانہ پن تھیں باز آ کے بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ جنگی جرائم دے ارتکاب تے روکنا چاہیے۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی خلاف ورزی کرنے دے اتنے بھارت دے اتنے اسی طرح پابندیاں لانی چاہیے جس طرح کمزور مسلمان ملکاں دے خلاف پابندیاں لائیاں دیاں ہیں۔